امی کی کراں، گھر لبھدا پھردا ہاں کرائے تے، لبھدا ہی کوئی نہیں پیا۔ جے کوئی لبھدا وی ہے تاں کرائے ہی بڑے ہن گے۔ اللہ دیسی، اللہ مدد کرسی۔ اللہ سائیاں رحمت کریں، اللہ سائیاں تیرے سوا ساڈا کون ہے؟ پریشانی بہت بڑی بن گئی مقدس۔ اللہ خیر کرے، دسو تے سہی کی ہویا کی؟ امی نوں اس گل دا پتہ نہ لگے۔ جی۔ آہ جیہڑا پلاٹ ہے نا، ہاں جی، جتھے آپاں رہ رہے ہاں ہن، ہاں جی، ایہہ خالی کرنا پے رہیا ہیگا۔ اس پنڈ دے وچ پتہ کردے آں کہ پنڈاں دے وچ نا فیر ویڈیو بنان نہیں دیندے۔ کوئی مکان نظر سانوں آ گیا تے انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے بھئی ایہہ جیہڑا ہے نا مکان ایہہ لے رہے ہاں۔ بس دعا ہے کہ جیویں دا وی کچا پکا لبھ گیا نا، ٹٹا بھنا، اسی انشاءاللہ تعالیٰ لے لینا۔ چپ چپ بیٹھے ہو، تہاڈی آواز کوئی نہیں آئی۔ سوچ لے توں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردے میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ جی لے لو۔ نہیں آؤ۔ کھا لے، کھا لے، کھا لے۔ شاباش۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ کی کر رہے ہو؟ ہاں، جنت نوں سلان ڈئی سی تے نالے میں کیہا تہہ لا لاں دوپٹے نوں۔ تسی کتھے گئے سی؟ میں باہر گیا سی یار۔ کدھر سراں؟ سانوں جی اک بڑی پریشانی بن گئی۔ اور اندر آ جا۔ آ بلب بند کر دے، بلب بند کر دے۔ خیر ہی ہے۔ امی نوں نہیں دسنا۔ ٹھیک۔ ہویا کی، دسو؟ پریشانی بہت بڑی بن گئی مقدس۔ اللہ خیر کرے، دسو تے سہی کی ہویا کی؟ امی نوں اس گل دا پتہ نہ لگے۔ جی۔ آہ جیہڑا پلاٹ ہے نا، ہاں جی، جتھے آپاں رہ رہے ہاں ہن، ہاں جی، ایہہ خالی کرنا پے رہیا۔ ہن فیر کی کراں گے؟ چلو، چلو میں آنا فیر تینوں دسنا، میں ذرا ہن دوبارہ باہر چلیا، فیر میں آ کے تینوں کرنا گل۔ مقدس، آہ دروازہ کھولیں۔ میں جی سکوٹر تے چلیا اک واری۔ مقدس، دروازہ کھول تے فیر میں آ کے تیرے نال گل کرنا، ٹھیک ہے نا؟ ایس ایریے دے وچ جی آئے آں مکان دیکھن واسطے کرائے دا، تے کوئی سانوں لبھ جاوے۔ ادھروں تے میں سارا پھر آیا، لیکن آہ ایریا رہ گیا۔ میں کیہا اتھوں وی پتہ کر لئیے۔ اتھے بندہ تے نظر نہیں آ رہیا۔ پتر اوئے، بیٹا، چھوٹے، گل سنیں پت۔ 10 منٹ جی اتھے میں کیہا رک گیا، تھوڑا موٹر سائیکل نوں وی سانس دیوا لئیے، کیونکہ 2 گھنٹے توں موٹر سائیکل مسلسل چل رہی۔ میں کیہا تھوڑا جیہا سانس لے لوے۔ اتھے جی سانوں مکان جیہڑا نا کرائے تے نہیں لبھیا۔ اجے گھر میں امی نوں نہیں دسیا، صرف مقدس نوں دسیا کہ ٹینشن جی اک بن گئی جی، اچانک ہی پریشانی بنی ہے تے بہت زیادہ ساڈے واسطے تے پریشانی ہیگی جی۔ ہن ایہہ جیہڑی آبادی ہے نا، ایہہ سامنے تہانوں نظر آ رہی ہے، اتھے مکان ویسے رینٹ تے بہت مہنگے تے کرائے بہت زیادہ نیں۔ اللہ انشاءاللہ تعالیٰ سبب بنائے گا۔ کوشش تے بڑی کر رہے ہاں کہ جی سانوں مکان کدھروں لبھ جاوے، کوئی ہتھا، کوئی اک ادھے کمرے والا۔ ہن جی چلدے آں گھر نوں۔ اتھے تے رکے تدے سی کہ تھوڑا بندہ سوچ وچار کردا، کی کردا، بس کوئی سمجھ نہیں سی آ رہی، اس واسطے رک گئے آں۔ اصل مقصد تے ایہہ سی۔ ہن جی انج چلنے آں سدھا، ایہہ سڑک جا کے، اوتھوں انج جا کے تے فیر انج جا کے تے اپنے چلدے آں گھر۔ السلام علیکم۔ ہوا وی بڑی ٹھنڈی چلی کھڑی ہے۔ جنت ستی پئی؟ جنت ستی پئی ہے۔ Motor cycle? Motor cycle نہیں، ہن میں نا چکر کسے ہور پاسے لاواں جا کے یار۔ ادھر تاں مکان کوئی لبھیا ہی نہیں ہیگا، کوئی مکان خالی نہیں ہیگا نا۔ میں کیہا چلو کوئی ہاتھا ہُتا لبھ جاوے، کوئی ہاتھا ہُتا لبھ جاندا تے بندہ چلو ہاتھے دے وچ رہ لیندا۔ اللہ پاک مدد کرے گا انشاءاللہ۔ ہانڈی رکھ لئی اُتے؟ آلو تے گاجر، مٹر جنت واسطے اوہ بوائل کر دینی، بعد چ فیر اپنے واسطے سالن۔ جس ٹائم پریشانی ہووے نا، اس ٹائم ذہن وی کم نہیں کردا، دماغ گھم جاندا۔ اٹھ گئی؟ ہن ایہہ ہے کہ مقدس، آہ جیہڑیاں اٹاں شٹاں آپاں لائیاں، کیونکہ بھائی ہوراں دا جی، جنہاں دا جی پلاٹ ہے نا، اوہناں دا جو فون آیا سانوں بھئی اسی ایہہ سیل کرنا۔ اوہناں نوں، ہر بندے دی کوئی مجبوری ہوندی اے، پرسنل کوئی اوہناں دی مجبوری ہونی اے۔ تے پہلے اوہناں کہیا کہ جی اسی تہانوں اینی دیر نہیں کہیا، نہ سانوں ضرورت سی، اچانک اوہناں نوں جی مجبوری بن گئی اے۔ تے مجبوری دی بنا تے فیر بندے نوں مجبور ہو کے کوئی فیصلہ لینا پیندا۔ اوہناں دا احسان اے ساڈے تے کہ چلو اسی جیہڑا ایتھے اینی دیر رہے آں، کوئی ساڈے کولوں اوہناں کرایہ نہیں لیا۔ جدوں وی آؤندے سی فیملی نال، فیملی طرح ساڈے نال مل بیٹھدے سی۔ تے ٹینشن تاں جی ہے جی، سانوں وی بہت زیادہ ٹینشن ہے کہ کیونکہ جداں جی ہن تسی دیکھ رہے ہو، موسم وی خراب ہے، سردیاں دا سیزن ہیگا۔ تے جیہڑا ہے نا ہن سمجھ نہیں آ رہی کہ کی کریے، سانوں ایمرجنسی مکان کرائے دا نہیں لبھدا ہیگا چھیتی۔ نالے کرائے دا لبھے وی تے بڑے مہنگے مہنگے لبھدے آ۔ ہاں جی، تے فیر جاواں گے کتھے؟ ٹھنڈ وی ہے۔ کتھے جانا؟ مینوں صرف جنت دی تے امی the tension ہے، اپنی تے چل کوئی نہیں، آپاں تے کوئی مسئلہ نہیں ہے۔ اللہ پاک خیر کرے گا انشاءاللہ۔ اللہ پاک دی چھت ہے نا، پریشان نہیں ہونا، اللہ پاک انشاءاللہ کرے گا۔ پریشانی تاں جی اچانک بہت زیادہ بن گئی ساڈے واسطے۔ تسی دیکھیا ہے کہ اس پلاٹ دے وچ اسی کنی محنت کیتی، کنا خوبصورت اس نوں بنایا۔ ایہہ پچھلے دناں دے وچ اسی جی ایہہ فرش لوایا، ایہہ فرش لوایا۔ مقدس، گل سن، امی نال کوئی ذکر نہیں اجے کرنا، امی ایویں پریشان ہون گے، ٹھیک ہے نا؟ کوئی ذکر نہ کریں، میں آپے آہستہ آہستہ امی نال تھوڑی جہی گل کردا دساں گا۔ اوکے ہو گیا؟ ہن جی ماشاءاللہ اک ایہہ پنڈ ہیگا، اس پنڈ دے وچ پتہ کردے آں کہ کوئی پنڈاں دے وچ نا فیر ویڈیو بنان نہیں دیندے۔ کوئی مکان نظر سانوں آ گیا تے انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے بھئی ایہہ پلاٹ اسی جیہڑا ہے نا مکان ایہہ لے رہے آں۔ بس دعا ہے کہ جیویں دا وی کچا پکا لبھ گیا نا، ٹٹا بھنا، اسی انشاءاللہ تعالیٰ لے لینا۔ السلام علیکم۔ ہاں جی، کی کردی؟ بس ہن سالن بنایا نا تے وچ دیسی کٹن۔ سالن بنا لیا؟ ہاں جی۔ ٹھنڈ وی بڑی ہو گئی۔ ہاں؟ میں کہیا بڑی دیر لا تی۔ بڑی دیر کی، مکان ہی لبھدا رہیا۔ ہنیرا وی جی ہو گیا، تسی دیکھ رہے ہو، مغرب توں اُتے ٹائم ہو گیا۔ مکان جی، ہاں؟ کچھ بنے؟ صرف ہر ٹائم اللہ اللہ ہی ہے دل وچ تے ذہن وچ کہ اللہ پاک مدد کرے گا انشاءاللہ تعالیٰ۔ کوئی نہیں مقدس، پریشانی تاں ہیگی، تینوں کی پتہ ہن۔ بس۔ امی نوں کہنا سی اندر بیٹھ جاندے۔ امی، تسی اندر بیٹھ جاندے۔ امی اندر ہی ہے، جنت نوں سلا دتا دوسرا۔ تے امی نوں ہن دوسرا روٹی دین لگی سی۔ میں کہیا، امی تسی بسترے چ جاؤ۔ ہن بسترا وچھا لیا امی نے۔ میں ہن دوسرا سالن پانی۔ تسی وی روٹی کھا لو، صبح وی نہیں کھادی تسی۔ سالن بنیا ہویا۔ روٹی کھان یار نا اجے دل کوئی نہیں ہے مقدس۔ جدوں بھکھ لگے اودوں کھا لواں گے، کوئی نہیں۔ کھاؤ گے تے ہمت ہوئے گی سوچن دی۔ ہاں جی۔ عمران، کوئی گھر گھر لبھیا کوئی؟ امی، کوئی نہیں لبھیا، دعا کرو اللہ پاک اگے۔ میں نہیں۔ ہن سویر دے ٹرے آں تے آئے ہی نہیں۔ امی کی کراں، گھر لبھدا پھردا کرائے تے، لبھدا ہی کوئی نہیں پیا۔ جے کوئی لبھدا وی ہے تاں کرائے ہی بڑے ہن گے۔ اللہ دیسی گا، اللہ مدد کرسی۔ انشاءاللہ، دعا کرو بس امی، اللہ پاک آپاں نوں اس پریشانی چ کڈھے۔ میرا سوہنا رب کرسی گا، غریباں دی جھولی بھرسی گا۔ آمین ثم۔ اگے وی کردا ہے سوہنا رب، پوریاں آساں تے وی کرسی۔ اللہ سائیاں رحمت کریں، اللہ سائیاں تیتھوں سوا ساڈا کون ہے؟ عمران، میں کہیا روٹی بنان لگی ہاں، فیر وی دس دے، میں روٹی بنا دینی، کھا لو، کچھ نہیں ہوندا۔ روٹی یار میرا دل نہیں، قسمے دل نہیں ہیگا مقدس۔ جدوں بھکھ لگی نا اودوں۔ روٹی بنانی ہے، امی واسطے وی بنانی ہے، امی نوں تے دینی، نال تہاڈی میں بنا دیندی، کچھ نہیں ہوندا، کھا لو۔ کھاؤ گے۔ چل توں امی نوں تاں بنا۔ یار امی نوں تاں بنا کے دے نا، امی نوں تاں بنا کے دے نا۔ اللہ خیر کرے گا، امی نوں بنا کے دے۔ میں جی اک ہور سائیڈ لگیا سی، کتے پتہ لگیا سی مکان دا جی، اوہ وی چڑھ گیا۔ مکان ویسے کھلا سی۔ السلام علیکم۔ چپ چپ بیٹھے ہو، تہاڈی آواز کوئی نہیں آئی۔ میں پئی آہنی آں بھئی آپے پریشانی ہے جیہڑی تھوڑی ہے۔ او امی، کوئی نہیں، پریشان نہ ہوو۔ مقدس، خاموش رہن نال کچھ نہیں ہونا، اللہ پاک بہتر کرے گا۔ چپ چپ رہو گے تے کی کر لواں گے آپاں؟ گپ شپ لاؤ آپس دے وچ، کملی نہ ہووے تاں۔ فیر روٹی تہانوں دواں، کیونکہ امی نوں میں روٹی دے دتی سی تے تہاڈی روٹی میں نال رکھ دتی سی، میں کہیا کھا لین گے۔ نہیں، روٹی پئی رہن دے، جدوں بھکھ لگے گی اودوں کھا لواں گا۔ تے سوہنا، کمبل لاہ لو، توں کمبل پا کے ایتھے جنت نوں وی پا وچ تے سمیے۔ تے میں سچ دُدھ نال ہی لے آواں، مینوں بوتل تے دے دے تھیلا، میں دُدھ لے آواں۔ ٹائم تھوڑا، اذاناں ہو گئیاں، دُدھ دے کے آ کے فیر میں مسجد جانا، لیٹ ہو جانا فیر۔ بوتل جی ساڈی ایتھے نہیں تے ٹنگی ہوندی ہے، برتن ٹنگے۔ مقدس، بوتل تے ایتھے نہیں ٹنگی ہوئی؟ نہیں تے بوتل کدھر ہے؟ کتھے دھوتی پئی؟ اچھا، باہر ادھر دھوتی پئی ددھ والی بوتل۔ ایہہ لے، تھیلے دے وچ پا کے دے۔ امی چپ چپ نہ رہو، کوئی نہیں، دعا کرو، اللہ خیر کرے گا۔ کوئی نہیں، پریشانی بندیاں تے ہی ہوندی ہے۔ اللہ پاک ہی لین والا، اللہ پاک ہی دین والا۔ انہاں کیہڑا آپاں نوں جان کے کہیا، یا اینی دیر انہاں اپنے کول کرایہ وی نہیں لیا۔ اینی دیر آپاں ایتھے رہے آں، آزادی نال سارا کچھ کیتا، جیویں کیتے گئے۔ انہاں نے کدی نہیں کہیا کہ آہ تسی ساڈے پلاٹ نہ کرو، نہ کرو۔ انہاں کہیا تہاڈا جو دل ہے کرو۔ ہاں، انہاں دی مجبوری سی تے مجبوری ہن انہاں دی مجبوری چ ہی بندہ کردا پیا، نہیں تاں کون کسے نوں۔ دعا کرو کہ تے کوئی۔ ہاں امی، پریشان نہ ہووو، تسبیح پڑھدے ہو نا، دوست پڑھ کے دعا کیتی کرو۔ ہاں، اللہ کامیاب کرسی۔